جناب بابا رفاقت صاحب اپنا کوئی کلام پیش کرن گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک مست وار کڈیال وچ ہویا، واہ، تے قدر نہ سانوں آئی۔ اک مست وار کڈیال وچ ہویا، واہ، واہ، واہ۔ تے قدر نہ سانوں آئی۔ ہاں۔ تن وچ کڈیال دے بیٹھا، آہا، تے ویر نے جنڈیالڑے وچ دھم مچائی۔ واہ، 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 واہ۔ تن دی نظر ویر تے پئی تے بن گئی کالک روشنائی۔ کیا بات۔ جاگی ہستی رفاقت ماہی، آہا، جدوں تنویر بخاری تے رحمت رب دی آئی۔ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ ہن تن تے ویر دا کی اے رولا، جی، ایہہ وی دساں گے انشاءاللہ۔ تن تے ویر ہو گئے دو۔ جی۔ تن تے ویر ہو گئے دو۔ ہو گئے دو، اک پتر تے دوجا پیو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سوندا رہیا ویر سپاہی۔ جی۔ تن نے کہیا جو جو۔ واہ، واہ، واہ۔ رفاقت ماہی، جو تنویر بخاری کہندا، رب دی سونہہ ہو جاندا جے اوہ۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔